ساڈے دیش دے وچ اک بی بی آئی، جس نے اک ویڈیو فیکٹری بنائی۔ اک رات دے وچ کئی کردی جھوٹ تیار، لندن بیٹھ کے قوم ساری نوں دہشت گرد دیندا قرار، فورسز نوں آکھے توپ چلا کے سب نوں دیو مار۔ او جیو والا صاحب جی، دل خوش کر دتا والا صاحب۔ اچھا بھئی چودھری اشرف صاحب، سناؤ کوئی نویں تازی سناؤ، اس ماحول دے مطابق کوئی سانوں آگاہی دیو۔ والا صاحب، میں ایتھے ملازمت کردا سی سرکاری محکمہ ہائی وے دے وچ۔ جی، جی۔ ہیں؟ اودوں تنخواہ تھوڑیاں سیگیاں تے بڑی چس سی۔ جی۔ جدوں جاندے سی کتے اوتھے بہہ، کدے اوتھے بہہ، سجناں بیلیاں دے وچ بہہ کے آ جاندے سی۔ ایتھوں سانوں کوئی مصروف ہوئی کوئی تھوڑی جیہی گل تے اسیں ایہہ نوکریاں شوکریاں چھوڑ کے تے اسیں چلے گئے باہر۔ ہیں؟ اسیں بلوچستان وی پھرے، اسیں کراچی وی پھرے، اسیں سوات وی گئے، اسیں ساری دنیا پھری۔ ہیں؟ پر ایہہ آ وی ہن مڑ تڑ کے آ کے اس کماں دے وچ سانوں تے کوئی چس نہیں آئی، جیہڑی اوہی 5-4 ہزار لیندے سی، اوہدے وچ بڑی چس سی۔ جی۔ ہیں؟ تے فیر تر کے آ گئے۔ جدوں اوتھوں آؤندے سی نا اسیں والا صاحب، اودوں ایتھے آ کے دیکھدے سی کرایہ مڑ کے جان جوگا ای مسیں بچدا سی۔ صحیح گل۔ ہیں؟ اخیری ہن آ کے اوتھے 5-7 مہینے ہو گئے، آ کے دکان ایتھے اپنی اوہ کباڑ دی پا کے تے اپنے جیہڑے 2 کلے آ نا، تے اوہ زمین دے واہ کے تے آرام نال بیٹھے۔ تے ہن چس دی زندگی بسر کردے پئے۔ ہیں، اک تاں بھیناں بھراواں چ آ گیا۔ اگے اللہ واسطے لوکاں نوں دیندے ہوندے سو کہ نہیں؟ دیندے سیگے۔ تے ہن تاں آپ پنھدے پئے آں۔ ہن تاں پنھدے پئے آں والا صاحب۔ ہن تاں پنھدے آں۔ ہن تہانوں منگیاں کون دے گا؟ اگے اج تک سر نہیں سی بڑے بڑیاں دے اگے نیویں نہیں سی کیتا، ہن جھک کے وی سلام کردے، اوہناں دے پیراں تے سر سٹدے آں وی اللہ واسطے سانوں۔ اگے نہیں، تے آپس دے وچ اج گل بات کرن گے تے سوال و جواب کرن گے۔ تے تسیں کمنٹ سیکشن وچ دسنا ہے کہ تہانوں ایہہ سوال و جواب تے اج دا ویلاگ کیسا لگا۔ ہاں جی۔ چودھری عبدالحمید صاحب۔ جی، جی۔ توں بھرا واں ساڈا، والا صاحب، جیہڑا نا اج کل دے ماحول دی کوئی گل تاں سنا یار۔ بزرگو، گل کاہدی سنانی ہے؟ اک پولیس افسر سی روڈ دے اتے کھلوتا پولیس لے کے، تے جیہڑا وی نوجوان مزدور ٹپدا سی، اوہناں نوں پکڑ پکڑ کے گرفتار کر کے 10-10 دہشت گردی دے پرچے کر کے جیلاں دے وچ تنی جاندے سن۔ اوہ غریب نے آکھیا، "صاحب جی، میں تے بے قصور ہاں، میرا گناہ ہی کوئی نہیں، میں دہشت گردی دا ناں نہیں سنیا۔" اوہ بڑے صاحب نے کہیا کہ سانوں چاہیدے پاکستان توں سب بے قصور چاہیدے نیں جیہڑی اسیں جیلاں چ پائیے، تاکہ ساڈے پھل ودھ کے سانوں لگ جان۔ لگ جان۔ اور مزدور کہن لگا، "صاحب، میرے شام نوں بچے بھکھے مر جان گے۔" صاحب نے کہیا کہ اوہ بھٹھ چ پین تیرے بچے، ساڈی ترقی تے نہ جاوے۔ جاوے۔ اوہ غریب نوں جا کے لاک اپ سٹ دتا۔ او جی، او والا صاحب جی، اوئے، چس کر دتی نا والا صاحب۔ ایہہ ہن کاہدی اگ بالی آ کوئی؟